السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس آج موسم کو مد نظر رکھیندے ہوئے بڑا سونا موسم ہے. بادل تے موسم کو مد نظر رکھیندے ہوئے ایک غزل پیش کرنے ہیں. بڑا پیارا موسم اپنے کلچر نہر بھی تے کھڑے ہیں. ساری نہر تو چلدی پی ہے, نہر دا ماحول ہے. تو ان شاء اللہ واہیا سی تو مزید روانگی والی لکھے سوں ذرا سائڈ تے کھڑے ہیں. ایک غزل جدا لکھدا غزل کوئی اوندا احسان تھی پوندے. جدا لکھدا غزل کوئی اوندا احسان تھی پوندے. تصور وچی سجنے آ کے میرا مہمان تھی پوندے. جدا لکھدا غزل کوئی اوندا احسان تھی پوندے. اوندیاں یاداں تخیل کو نورانی عکس دیندیا ہیں. اوندیاں یاداں تخیل کو نورانی عکس دیندیا ہیں. کرم قسمت دے کعبے تے اوہیں دادان تھی پوندے. کرم قسمت دے کعبے تے اوہیں دادان تھی پوندے. جدا لکھدا غزل کوئی اوندا احسان تھی پوندے. اوہے منزل تے پجی دے جنہاں دی سوچ سدرا ہے. اوہے منزل تے پجی دے جنہاں دی سوچ سدرا ہے. توکل تے ٹرن جیڑے سفر آسان تھی پوندے. توکل تے ٹرن جیڑے سفر آسان تھی پوندے. اساں ہے پیار دے پاندھی اساری پیار منزل ہے. اساں ہے پیار دے پاندھی اساری پیار منزل ہے. جداں دو دل نکھڑ پوویں ساکوں ارمان تھی پوندے. جداں لکھدا غزل کوئی اوندا احسان تھی پوندے. بخش دیویں تو حسنی کو محابے پا کے پنجی تل دے. بخش دیویں تو حسنی کو محابے پا کے پنجی تل دے. اے آدم ہے فرشتا نہیں. اے آدم ہے فرشتا نہیں. ایکن نقصان تھی پوندے. جدا لکھدا غزل کوئی اوندا احسان تھی پوندے. بخش دیویں تو حسنی کو محبے پاک پنجی تن دے. اے آدم ہے فرشتا نہیں. ایکن نقصان تھی پوندے. جدا لکھدا غزل کوئی
ਉਹਦਾ ਇਹਸਾਨ ਥੀ ਪਾਉਂਦੇ।